پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 19 جولائی یوم قرارداد الحاق پاکستان نو اہم تہاڑا ہے جدو کشمیریاں سن 1947 وچ ایک متفقہ قرارداد پاس کر کے پاکستان دے نال اپنا مقدر وابستہ کیتا۔ قرارداد الحاق پاکستان کشمیری عوام دی آرزوئاں اور امنگاں کو مد نظر رکھ کے منظور کیتی گئی۔ 19 جولائی دا تہاڑا او تہاڑا ہے جدو کشمیری قوم دے حقیقی نمائندیاں سن متفقہ طور اتے کشمیر دے پاکستان دے نال الحاق دی قرارداد منظور کر کے پوری دنیا اتے گل واضح کر دیتی کہ کشمیری قوم دل و جان نال پاکستان دے نال محبت کر دی ہے۔ اس تہاڑے کو مقبوضہ کشمیر، آزاد کشمیر، پاکستان اور دنیا بھر وچ مقیم کشمیری حسب روایت ہر سال یوم الحاق پاکستان منیندے ہیں تاکہ ریاست جموں کشمیر کو پاکستان دے نال مکمل انضمام دے اپنے عہد دی تجدید کیتی جا سکے۔ کشمیری قوم الحاق پاکستان منا رہے ہیں تاکہ دنیا کو ایک پیغام دیتا جا سکے کہ کشمیر اور پاکستان ایک دوئے تھی بغیر نامکمل ہیں۔ 19 جولائی 1947 دی قرارداد وچ پاکستان نال مذہبی، ثقافتی اور جغرافیائی قربت دے پیش نظر جموں کشمیر دا پاکستان دے نال الحاق دا مطالبہ کیتا گیا۔ کشمیر دے حقیقی نمائندیاں سن اپنے لوکاں دی سیاسی، مذہبی اور ثقافتی حقوق دے تحفظ واسطے اپنی مرضی اور منشا نال پاکستان وچ شمولیت دا فیصلہ کیتا۔ 19 جولائی 1947 دی قرارداد اس گل دا ناقابل تردید ثبوت ہے کہ کشمیر دے لوکاں سن اپنا مستقبل پاکستان دے نال جوڑ دیتا ہے۔ یوم پاکستان دا الحاق مظلوم کشمیریاں واسطے بیداری دا تہاڑا ہے۔ 7 دہائیاں دے ظلم و جبر دے باوجود بھارت کشمیریاں دے دلاں وچوں پاکستان دی محبت کو نہ کڈا کیا۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ کشمیری قوم اس ویلے تکر آرام نال نہ اجسی جدوں تکر کشمیر آزاد ہو کے پاکستان دا حصہ نہ بن جلے۔